السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ رضي الله عنهم ورضوا عنه، أولئك حزب الله، ألا إن حزب الله هم المفلحون۔ صدق الله مولانا العظيم۔ احباب مکرم، سامعین محترم، آج 16 محرم الحرام سن 1445 ہجری بمطابق 4 اگست سن 2023 حضرت معاویہ بن ابی سفیان المعروف حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے فضائل نال اج دا خطبہ جمعہ معنون ہے۔ ابو سفیان جو کہ بنو امیہ دا چشم و چراغ ہے اور فتح مکہ دے موقع تے نبی اکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دست مبارک تے اللہ نے ابو سفیان نو کلمہ پڑھن دی یعنی اسلام قبول کرن دی سعادت عطا فرمائی۔ حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ دی ایک بیٹی ساڑی ماں بھی ہے، یعنی نبی اکرم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ بھی نے۔ انہاں دا نام سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا، اور
انہاں دے بیٹے یعنی حضرت ابو سفیان دے بیٹے اور اما ام حبیبہ دے بھائی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے انہاں دی زندگی جہاد کرنا اور جہاد واسطے جان والے مختلف گروہاں دی خدمت کرنا یہ ہوئی انہاں دا پسندیدہ مشغلہ رہا ہے. اس وجہ تو انہاں نو امیر معاویہ دا لقب لوگاں نے دیتا کہ کسے لشکر نال جہاد کرن جاندے دے عام مجاہد بن کے نہیں بلکہ اس لشکر دے امیر بن کے جایا کرتے. انہاں دیاں ہور فضیلتاں عظمتاں منزلتاں منقبتاں بہت زیادہ نے، لیکن سب تو بڑی عظمت یہ ہے کہ میرے پیغمبر دے صحابی نے. صحابی ہونا کوئی چھوٹی گل نہیں. نبی صلی اللہ علیہ وسلم دا صحابی ہونا یہ کوئی چھوٹا رتبہ نہیں، بڑا عظیم رتبہ ہے. دنیا تے انسان نو جتنیاں کامیابیاں ملدیاں نے انہاں دیاں دو قسماں ہوندیاں نے، ایک کسبی اور ایک وہبی. کسبی انہوں کہندے نے کہ جیڑا بندہ اپنے ہاتھ دی کمائی دے ذریعے کامیابی حاصل کردا ہے. وہبی انہوں کہندے نے جیڑی اللہ والوں ملدی ہے او دے وچ بندے دی اپنی محنت مشقت نہیں، کوئی افسر بندا ہے او دی کسبی نعمت ہے، کوئی کسی قسم دی اچھی پوسٹ تے فائز ہوتا ہے، کسی دفتر دے اندر بیٹھتا ہے عالی شان کرسی تے اور اپنی اکھ دے اشارے نال اپنے احکام دی تعمیل کرواندا ہے. اے اس دی کسبی نعمت ہے اور کسبی مقام ہے جو اس نے اپنی محنت دے بل بوتے تے اپنے ہاتھ دی کمائی نال حاصل کیتا ہوتا ہے. لیکن صحابیت ایک ایسا شرف ہے، کوئی بندہ چاہے کہ میں اینی محنت کر لواں یا اینی تعلیم حاصل کر لواں کہ میں صحابی بن جاواں، اپنی محنت اور تعلیم دے بل بوتے تے کوئی بندہ صحابی رسول نہیں بن سکتا. وہی بن سکتا ہے جنہوں میرا رب بنائے. اللہ اکبر. شرف نبوت اور شرف صحابیت یہ دو شرف ملتے ہیں تو رب دے دتیاں ملتے ہیں. اپنی مرضی نال کوئی آکھے ہاں میں نبی ہاں، کیوں بھائی منن نو تیار ہو تسی؟ سارے نہیں بولے. میرے پاک پیغمبر تو بعد کوئی آکھے کہ میں نبی ہاں، کو منن نو تیار ہے تواڈے چوں؟ انہوں کذاب تے منیا جا سکتا ہے، انہوں دجال لعین اور بے وقوف بے ایمان تے منیا جا سکتا ہے اور پرلے درجے دی چول تے کھچ منیا جا سکتا ہے، انہوں نبی نہیں منیا جا سکتا. قرآن دا اٹل فیصلہ ہے، ساڈے آخری پیغمبر جنہ دی اسی امت ہاں انہاں دا نام ہے حضرت محمد صلی اللہ علیہ وسلم، اور انہاں دے بارے قرآن نے ایک فیصلہ دیتا ہے. فرمایا ما کان محمد، آکھو صلی اللہ، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. آدم اللہ نے تاج پایا تے
تے صرف نبوت دا پایا ہے، نو پیغمبر نو تاج پایا تے نبوت دا پایا ہے، موسیٰ نو تاج پایا تے نبوت دا پایا ہے، یوسف و یعقوب نو، داؤد و سلیمان نو، یحییٰ و زکریا نو اللہ نے تاج پایا ہے تے نبوت دا پایا ہے، عیسیٰ علیہ السلام نو اللہ نے تاج پایا تے صرف نبوت دا پایا ہے، پر جدو میرے نبی سونے دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے سونیا تیرے سر تے دو پگاں ٹکائیاں نے، ایک نبوت دی تے دوجی ختم نبوت دی۔ پھر میں کیوں نہ آکھاں، کیوں میں آکھ دیاں او ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے دروازے نو مار آیا، نواں ہن نبی جگ تے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کو ہا کوئی نہیں سکدا، وہ شہادت دی انگلی میرے پیر وانگوں۔ پیر تے بڑے نے نا کی آندے، اور میں نا پیر تے نری سر پیڑ، پر جیڑا حقیقی پیر ہے نا وہ ایک محلے دا نہیں، وہ جگہ دا پیر ہے۔ اللہ اکبر فرماندے نے پھرن پیر جگ تے جویں برساتی ڈڈیاں، دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، وہ شہادت دی انگلی میرے پیر وانگوں، کھڑی کر کے اسمان وال تیر وانگوں، کمر ٹکڑے کر کے وخا کوئی نہیں سکدا، وہ کمر ٹکڑے کر کے وخا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کو ہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، تو نبوت دا شرف بھی آپ نہیں ملدا، اللہ دے دتیاں ملدا ہے، تے صحابیت دا شرف بھی اللہ دے عطا کیتیاں ہی ملدا ہے، پر جنوں مل جاندا ہے جدوں صحابی بن جاندا ہے، میرے پیغمبر سونے دے دامنے محبت وچ آ جاندا ہے، میرے سونے نبی نال اپنی شیفتگی تے فریفتگی دا اظہار کر گزردا ہے، سونے دا جانثار جدوں بن جاندا ہے، پھر شرف کی ملدا ہے، آسمان تو آوازاں آوندیاں نے رضی اللہ عنہم، رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ، الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ فرماندے نے وہ خوش نصیبہ میرے پیغمبر دا صحابی بن کے آن والیا، صحابی بنن دا شرف حاصل کرن والیا، پاویں تو ابو بکر صدیق ہے، پاویں تو فاروق اعظم ہے، پاویں تو عثمان ذو النورین ہے، پاویں تو علی حیدر کرار شیر خدا ہے، پاویں تو حسن و حسین ہو، پاویں تسی طلحہ و زبیر ہو، سعد و سعید ہو، پاویں تسی
امیر معاویہ ہو، اللہ فرماندے نے جے میرے پیغمبر دی دامن محبت وچ آ گئے ہو تے سن لو میں تواڈے تے راضی تسی میرے تے راضی۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، اے میرے تے راضی تے اللہ فرماندے نے میں اینا دے راضی۔ اے ہیں کون نے؟ فرمایا اولئک حزب اللہ، اللہ فرماندے نے میری پارٹی ہے۔ یہ صحابہ کون نے؟ کدی پارٹی ہے؟ تے جے اللہ دی پارٹی نو کوئی آکھے ناکام ہے، کیوں بھائی ہو سکتا ہے ناکام؟ اللہ دی پارٹی دا کوئی شخص کوئی دھر ناکام نہیں ہو سکتی۔ انہاں نو ناکام کہن والا آپ ناکام ہو سکتا ہے، بلکہ نرا ایتھے ہی نہیں آخرت وچ بھی ناکام ہو سکتا ہے۔ پر اے کون نے؟ فرمایا اولئک حزب اللہ، الا ان حزب اللہ هم المفلحون۔ اے اللہ دی جماعت اے کامیابی کامیاب نے۔ اے کون؟ صحابہ کرام نے۔ اے او صحابی نے میرے پیغمبر سونے دے تشریف لیاؤن تو پہلا جنہاں نو عرب دے پتو تے گوار تے پینڈو تے جاہل کیا جاندا سی، لیکن جدو میرے نبی سونے نے آ کے انہاں نو پالش کیتا ہے، میرے نبی سونے نے آ کے جدو انہاں وچ روح پھونکی ہے، جدو سونے نے آ کے انہاں نو تیار کیتا ہے، سونے نے جدو آ کے ایمان دے پوچے پھیرے نے، ہن اے ہوئی لوگ جنہاں نو کل پتو کیا جاندا سی اج اے چل دے زمین تے نے تعریفاں اللہ عرش برین تے کردا ہے۔ اور کی کہندا ہے؟ التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ اللہ اکبر۔ انہاں دی عظمت اے تے مضمون مکرم والی، تو انہاں دے وچوں ہی ایسے سلسلہ صحابیت دی کڑی وچوں ایک کڑی ہے جنہاں دا نام جناب معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالی عنہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور انہاں نے بھی اپنے اسلام دا اظہار جڑا ہے مسلمان پہلے ہی ہو چکے نے، یعنی اپنے باپ ابو سفیان رضی اللہ تعالی عنہ تو پہلے ہی مسلمان ہو چکے نے، لیکن جدو سمجھیا کہ ہن باپ ابو سفیان بھی مسلمان ہو گیا ہے، ہن میرا باپ مینو کچھ آکھے گا نہیں، اس فتح مکہ دے موقع تے ہی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے اپنا اسلام ظاہر فرمایا۔ اللہ اکبر۔ یہ کون امیر معاویہ نے؟ اللہ اکبر کبیرہ۔ امام ابن کثیر رحمت اللہ علیہ اپنی سیرت النبی دی کتاب سیرت ابن کثیر دے اندر لکھ دینے، قال امام ابن کثیر رحمہ اللہ معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر۔ ایک کون ہے امیر معاویہ؟ ابن کثیر رحمت اللہ علیہ فرماتے ہیں خال المؤمنین، یہ ساری دنیا دے مومنہ دا ماموں ہے۔ کیوں بھائی؟ ساڑی ماں ہوئی نا سیدہ ام حبیبہ، اینا دی لگی ہمشیرہ،
تے انہاں دی ہمشیرہ ساڈی ماں لگی تے پھر اے ساڈے کی لگے؟ اللہ اکبر. خال المومنین فرمایا اے مومنہ دے ماموں جان نے. اللہ اکبر. اور پھر فرمایا کاتب وحی رسول رب العالمین. ایک کون امیر معاویہ نے کہ جنہاں نو اللہ نے اپنے پیغمبر تے آن والی وحی دا کاتب بنن دا شرف عطا فرمایا. یہ بھی شرف چھوٹا نہیں، لیکن اس شرف نو کئیاں نے بڑے غلط طریقے نال استعمال کیتا. ایک بندہ عیسائی تو مسلمان ہویا، میرے پیغمبر سونے نے اینو اپنی وحی دا کاتب رکھیا. تھوڑا عرصہ گزریا، میرے پیغمبر تے وحی نازل ہوندی رہی ہے، لکھدا رہیا. پتہ نہیں کنہ لوکاں دے چکن تے پھر عیسائی ہو گیا، مرتد ہو گیا. تے ہن کی کہندا اے نعوذ باللہ ثم نعوذ باللہ، محمد نو تے آندا ہی کچھ نہیں، لوکاں نو او کچھ سناندا ہے جو میں اینو لکھ کے دینا. آندے نے اللہ عزت دے چھڑدا پر اس کام دا کوئی عزت نو سنبھالنا کوئی ہے نا. اوے اپنی زبان چینج سمجھو نا، عزت راس نہیں ہوندی کئیاں نو. کی آندے عزت راس نہیں ہوندی کئیاں نو. اللہ اکبر کبیرہ. تے اے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جو کاتب وحی رسول نے، وہ اللہ دا پیغمبر جدے کولو وحی لکھوائے، اج تسی پراپوگنڈے کرو جی او ایماندار ہی نہیں، او دی فلانی غلطی ہے، او دی فلانی غلطی ہے. اول تے میرے پیغمبر دا کوئی صحابی غلط ہے ہی نہیں، تے جے کوئی ماڑی موٹی غلطی ہو گئی ہے اللہ نے اعلان کر دیتا رضی اللہ عنہم. کوئی گل نہیں تواڈے کولوں ہو گئیاں تے میں معاف کر دیتیاں. اللہ دے معاف کر دے وے تے او میں کالے دی گل کی کراں؟ میں کالے دی گل نہیں کرنی، میں گل کرنی ہے اس بندے دی. اللہ اکبر کبیرہ کہ جنوں اج سنن والے چنگے بھلے عقل مند پڑھے لکھے لوگ انہوں سنتے نے، انجینئر دے نام نال انہوں یاد کرتے نے، تے او آ کے امیر معاویہ دیاں غلطیاں کر. سمجھ آ گئی جی کہ نہیں؟ آ گئی ہوئے گی میرا خیال. دعا کرو جے اونے کو دین دا کام کرنا ہے نا، اجے کو زندگی ہوتی ہے تے اللہ انہوں ہدایت دے. تے جے نہیں اونے دنیا تے رہ کے اوہی بکواس کرنی ہے اور صحابہ اصحاب مصطفیٰ وچوں نے کیڑے کڈنے نے ظالم نے، تے پھر اللہ انہوں چھیتی ساڈے مغلوں لا لے. سانو نہیں یہ جہا انجینئر چاہیے. صحابہ وچوں نقص کڈے کل جم کے. اللہ اکبر. تو کون ہے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ صحابی رسول؟ اوے میرے پیغمبر دا شاگرد. اج جنہ دے شاگرد بن کے اسی فخر محسوس کرنے ہاں، او جنہ دے شاگرد بن کے فخر محسوس کرتے ہیں. ساڈے اساتذہ کرام فرماندے نے جی اسی شیخ الزمان حضرت محمد محدث گوندلوی رحمت اللہ علیہ دے شاگرد ہاں. اسی فخر کرنے ہاں جی اسی شیخ الحدیث حافظ محمد الیاس عصری دے شاگرد ہاں. کوئی کہندا میں حضرت حافظ محمد امین محمدی صاحب دا شاگرد ہاں، میرے لیے بڑا فخر ہے. کوئی کہندا میں شیخ
فاروق احمد راشدی صاحب دا شاگرد ہاں، میرے لیے بڑا فخر ہے۔ کوئی کہندا ہے میں مولانا عبد الحمید ہزاروی رحمت اللہ علیہ، حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ، مولانا محمد اعظم رحمت اللہ علیہ دا شاگرد ہاں، میرے واسطے بڑی خوش نصیبی ہے۔ اور یار انہاں دے بارے کی آکھو گے؟ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی، اشارے دے بیتی، محمد دے سونے دوارے دے بیتی، نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی، نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی، او لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، سفر حضر نالے او غاراں دے ساتھی، او زندگی دے ساتھی، مزاراں دے ساتھی، نبی دے صحابہ نو جو مندہ سناسی، خدا دی قسم او جہنم نو جاسی، پاویں افسر ہووے پاویں انجینئر ہووے، خدا دی قسم او بھئی صحابہ نو کہن والا کدے جنتی ہو سکتا ہے؟ اللہ ایسیاں زباناں نو آپ ہی سنبھال لوے، آپ ہی لگام پا لوے۔ اللہ اکبر کبیرہ۔ تو سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ام حرام دے گھر لیٹے ہوئے نے۔ ام حرام اے حضرت ام سلیم دی ہمشیرہ نے، رشتے وچ میرے پیغمبر سونے دی خالہ لگ دیاں نے۔ میرے آقا جی نے ام سلیم دے گھر کیلولا فرمان واسطے تشریف لے جاندے، اسی طرح اس ام حرام دے گھر بھی میرے پیغمبر کدی کدی نیند پوری کرن واسطے تشریف لے جاندے۔ اللہ اکبر کبیرہ۔ ام حرام فرما دیاں نے اللہ دے پیغمبر لیٹے ہوئے نے تے میں سونے نبی دا سر پھولنا شروع کر دیتا۔ تے جدو کوئی سر وچ پیار دا ہاتھ پھیرے نا تے پھر نیندر آ ہی جاندی ہے۔ کی آندے میرے آقا بھی سو گئے۔ ام حرام فرمانیاں نے میں سر ویندی رہی، اللہ دے پیغمبر سو گئے، سو کے اٹھے، اللہ دے نبی ہنس پے، اچانک مسکران لگ پے۔ میں پوچھا اللہ دے پیغمبر اللہ تانوں ہنس دے ہی رکھے، کڈا سونا انداز ہے انہاں دا۔ ہسن دی وجہ پوچھن تو پہلا دعا دیتی ہے کہ اللہ تانوں ہسدے ہی رکھے۔ اسی کسے نو ہسدیاں ویکھیے تے کی آنے آ دان دی کڈی رکھنا ہر ویلے۔ یا رسول اللہ اللہ تانوں ہسدیاں رکھے۔ سونیا کی ہویا جے؟ فرمایا میں ستا ساں تے مینوں خواب دے اندر اللہ ذوالجلال والاکرام نے ایک لشکر دکھایا ہے کہ جیڑا بحری سمندری سفر کر کے تے میرے رستے دے اندر اللہ فرماندے نے میرے رستے میں جہاد کرن واسطے جائے گا سمندری سفر کر کے۔ تے میرے پیغمبر فرماندے نے اللہ نے مینوں دسیا وہ سارا گروہ ہی جنتی ہے، وہ سارا گروہ ہی جنتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ام حرام کہندیاں نے یا رسول اللہ میرے لیے دعا کرو اللہ مینوں دے وچ شامل کر لوے۔ میرے آقا فرماندے نے ام حرام جا تو انہاں وچوں ہی ہے۔ اور اسلام دا سب تو پہلا بحری لشکر یعنی سمندر کے ذریعے جہاد تک پہنچن والا لشکر
سن 27 ہجری دے اندر جدو کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے، ادو یہ لشکر اللہ دی راہ میں جہاد کرنے واسطے گیا ہے اور اس لشکر دی قیادت کیتی ہے تو سیدنا امیر معاویہ نے کی رضی اللہ تعالی۔ تے اللہ دے نبی نے کی فرمایا سی، یہ سارا گروہ نہیں ہے جی میں تہاڈی آواز آنی چاہیے سی نا اوویں نہیں آئی۔ اللہ دے نبی نے کی فرمایا، یہ سارا گروہ۔ اچھا تہاڈا ہور جھاکا میں لا دیاں، یہ حدیث بخاری شریف دی، بخاری تے ایمان ہے نا تہاڈا۔ ہن سارے بولو کہ او بحری لشکر دے وچ جان والا ایک ایک بندہ سارے دے سارے جنتی نے، تے اس لشکر دا قائد جنتی نہیں ہوئے گا؟ کی آندے اللہ اکبر۔ باز آ جاؤ حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دی عظمت دے اندر رکھنا پیدا کرن تو اور اونا دے عیب و نقائص تلاش کرن تو عیب جوئی تو بعد آ جاؤ، ایسا نہ ہوئے کہ اونا دی عظمت اور اونا وچ اسی عیب تلاش کر دے رہیے، اللہ نہ کرے کسی اللہ دے عذاب دے شکار ہو جائیے، کل نو کوئی انہونی نہ ویکھ لئیے۔ اللہ اکبر۔ عربی زبان دے اندر ایک کتاب چھپی ہے، اس کتاب دا نام ہے الدرر الکامنہ۔ یہ دا مطلب ہے کتاب دے نام دا معنی ہے نایاب موتی۔ کتاب دا نام کی ہے؟ ہاں او دے وچ ایک واقعہ لکھا ہے، ایک مجلس لگی سی، مسلمان بیٹھے سن، اونا مسلماناں دے وچوں ایک بندہ اٹھیا تے اونے پیغمبر دے صحابہ دی گستاخی دے کوئی لفظ بولے۔ کو ہونا ہے منافق ٹیپ، اتوں والا مسلمان تے اندروں کچھ ہور۔ اللہ اکبر۔ اے اٹھیا، ان صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی شان کوئی گستاخانہ الفاظ بولے، دوروں ایک کتا بھونکدا ہے، اے دے وال آندا ہے، لوکی کہندے نے اپنا بچا کر لے، اوے تیرے وال کتا آ گیا ہی، آندا نہیں اونی میرے وال نہیں آیا، انہیں پھر ہوئی لفظ بولے، پھر کتا اے دے وال دوڑ کے آیا ہے، اے کہندا نہیں نہیں میرے وال نہیں آیا، او تے اونجی بھونکدا پیا۔ لوکاں آکھیا اے من لے، اللہ کو توبہ کر لے، جیڑی تو زبان بولی ہے، نبی سونے دے صحابہ دی گستاخی کیتی آ، کتے تیرے تے اللہ دا عذاب بن کے کتا مسلط نہ ہو جائے۔ کہتا ہے نہیں نہیں یہ میری وجہ تو نہیں ہویا۔ پھر اللہ دے پیغمبر دے صحابہ دی شان وچ گستاخی کیتی، کتا اے دے قریب آیا ہے، اے دے جسم تے چڑھ گیا ہے، لوگ انہوں ایسے حالت چھڑ کے نس گئے، کتے نے چیر پھاڑ کے رکھ دیتا ہے۔ جتھے دوسرے صحابہ اس واقعہ دے مصداق نے، اتھے میرے سیدنا معاویہ بن ابی سفیان بھی اس واقعہ دے مصداق نے، انہاں دی گستاخی نہ کریا کرو۔ کیوں بھائی؟ سونے پیغمبر نے فرما دیتا ہے کہ او صحابی جو اس بحری لشکر دے اندر جان والے نے، وہ سارے جنتی نے۔ اللہ اکبر۔ ایک اور اللہ دے پیغمبر نے وضاحت فرمائی کہ مینوں ایک اور لشکر دکھائی دیتا۔ حضرت ام حرام فرماندیاں نے یا رسول اللہ دعا کرو اللہ مینوں انہاں وچ بھی شامل فرمائے۔ اللہ دے پیغمبر نے فرمایا نہیں نہیں، او جیڑا بحری لشکر ہے او دے وچ تے تینوں اللہ شامل کرے گا، لیکن اس دوسرے لشکر وچ اللہ تینوں شامل نہیں کرے گا۔ حضرت امیر معاویہ دے دور خلافت دے اندر قبرص دے علاقے دے اندر او بحری لشکر گیا ہے، انہاں نے جنگ کیتی ہے۔ واپسی تے حضرت ام حرام ایک سواری تے بیٹھیاں نے، اس سواری دا پیر پھسلیا، سیدہ ام حرام گریاں اور انہاں دی موت واقعہ ہو گئی۔
معلوم ہوتا ہے میرے سونے پیغمبر دی پیشین گوئی ایویں کیویں نہیں ہوتی. کی آندے ایویں کیویں نو سمجھتے ہو نا. اللہ اکبر. اللہ ذوالجلال والاکرام دی بارگاہ دے اندر دعا ہے اللہ صحابہ کرام دے بارے سانو اپنا ایمان پختہ رکھن دی توفیق عطا فرمائے. ایک کون امیر معاویہ نے کہ جنہ دے سینے دے اندر محبت رسول صلی اللہ علیہ وسلم دا دریا موجزن ہے. جس سینے دے اندر پیغمبر دی محبت ہوئے او سینہ جہنم دی آکش تے نہیں نہ سڑ سکدا. اللہ اکبر کبیرہ. کی کہیں دینے جدو قریب المرگ ہوئے اپنے سارے گھر والیاں نو بلا لیا تے فرماندے نے او فلانی جگہ تے کپڑے دے اندر میں سونے پیغمبر دے وال مبارک تے سونے دے ناخن مبارک سنبھال کے رکھے ہوئے نے. فلانی جگہ تے ایک کپڑے دے اندر میں پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ناخن مبارک سنبھال کے رکھے نے. اچھا جی معاویہ جی پھر کی کریے انہاں دا؟ فرمایا او لے آؤ میں جدو مر جاواں قبر دفن کرن تو پہلا سونے دے ناخن مبارک تے سونے دے وال مبارک میرے جسم دے مختلف حصیاں تے رکھ دیا جے. ہو سکتا ہے انہاں دی وجہ تو میری نجات ہو جائے. اللہ دے پیغمبر دی محبت موجزن ہے انہاں دے دل و دماغ دے اندر. اور اللہ ذوالجلال انہاں دے بارے فرماندے نے کہ آؤ لوگو میں تانوں دساں انہاں نو سب تو پیاری شے کیڑی ہے. شک نہیں بیویاں بھی پیاریاں نے پر اینیاں نہیں, بچے بھی پیارے نے پر اینے نہیں. اینا صحابیات نو اپنے شوہر بھی پیارے نے لیکن اینے نہیں. اپنا مال و منال بھی پیارا ہے لیکن اینا نہیں. ایک چیز انہاں نو بڑی پیاری ہے. یا اللہ وہ کیڑی؟ فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ. اللہ فرماندے نے یہ سارا کچھ انہاں نو اینا پیارا نہیں جتنا ایمان انہاں نو پیارا ہے. اے ایمان نال محبت ہے نا کہ فوت ہون لگیا کی آندے نے اللہ دے نبی سونے دے ناخن تے سونے دے وال مبارک میرے جسم دے مختلف حصیاں تے رکھ دیا جے. ہو سکتا ہے انہاں دی وجہ تو میری نجات ہو جائے. فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ. اللہ کہندا ہے انہاں نو ایمان نال بڑی محبت ہے. وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ. اللہ فرماندے نے میں انہاں دلاں نو ایمان نال مزین کر دیتا ہے. وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ. اللہ فرماندے نے میں انہاں دے دلاں دے اندر کفر دی تے نافرمانی دی تے گناہاں دی نفرت پیدا کر دیتی ہے. اولئک هم الراشدون. اللہ فرماندے نے اے ہوئی لوگ ہدایت یافتہ نے. اللہ اکبر. ایک دن اپنی ہمشیرہ سیدہ ام حبیبہ کو تشریف لے آئے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ تے آ کے کہیں دینے
اے میری ہمشیرہ مینوں ایک خواب آئی ہے، اللہ دے پیغمبر سونے کو پوچھ کے دس اس خواب دی تعبیر کی ہے۔ ہاں میرے بھائی امیر، ہاں میرے بھائی معاویہ، دس تیرا خواب کی ہے؟ فرماندے نے ام حبیبہ مینوں خواب آیا ہے اللہ دے پیغمبر سونے زمین تے لیٹے ہوئے نے تے میں اللہ دے پیغمبر سونے دے سامنے اللہ دے اگے سجدہ کرن لگا تے سجدہ جدوں کرنا وا تے میرا متھا اللہ دے پیغمبر دے متھے دے اوتے آ گیا۔ اللہ دے پیغمبر سدھے لیٹے نے تے میں سجدہ کرنا تے میرا متھا اللہ دے رسول دی پیشانی دے اوتے ہے۔ اس خواب دی تعبیر فرمایا یہ دی کوئی ایڈا خواب ایسا نہیں کہ میں ہی یہ دی تعبیر پوچھا، تو آپ ہی پوچھ لے۔ اللہ دے پیغمبر دی خدمت حاضر ہو، یا رسول اللہ خواب آیا ہے کہ تواڈے متھے دے اوتے میں متھا رکھ کے تے سجدہ کر رہا۔ میرے پیغمبر سونے نے فرمایا معاویہ اے اللہ دے رسول دی محبت دی علامت ہے، اللہ دے رسول نال پیار دی علامت ہے کہ اپنا متھا تو اللہ دے نبی سونے دے متھے نال ٹچ کر لیا ہے۔ اے معاویہ پیاریا جے تینوں خواب آئی ہے تے کوئی گل نہیں، آ اس خواب نو میں حقیقت کر کے وخا دینا۔ اللہ اکبر۔ میرے پیغمبر سونے صلی اللہ علیہ وسلم انہاں محبت اور انہاں پیار دیاں گلاں کر رہے نے، ادھروں اللہ ذوالجلال والاکرام انہاں دی عظمت دا انہاں دی عزت دا دفاع کیویں کردے نے۔ اللہ اکبر۔ ایک منافق سی، انہیں سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے بارے لفظ بولے اور کی آندا ہے کہ امیر معاویہ تے اللہ دے پیغمبر ایویں یہ نال پیار کردے نے، استغفر اللہ ثم نعوذ باللہ، اے تے بے وقوف ہے۔ ایک ہی ہے منافق نے امیر معاویہ نو کی آکھیا، منافق نے امیر معاویہ نو کی آکھیا۔ اچھا ایک ہور انداز نال دسو، جیڑا امیر معاویہ نو بے وقوف آکھے او کی ہے؟ او کی ہے؟ منافق ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن کریم دی آیت میرے پیغمبر سونے تے نازل فرمائی، اس سپارہ پہلا ہے، فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ جدو انہوں کیا جاندہ ہے آمنو کما آمن الناس، انجی ایمان لے آؤ جویں لوکی ایمان لے آئے نے، یعنی صحابہ جویں میرے نبی سونے تے ایمان لے آئے نے، تسی بھی انجی ایمان لے آؤ۔ تے اگو کی آندے نے قالو انؤمنو، کیا اسی اونج کر کے ایمان لے آئیے کما آمن السفہاء، جویں بے وقوف ایمان لے آئے نے۔ استغفر اللہ، اسی اونجی ایمان لے آئیے جویں بے وقوف ایمان لے آئے نے۔ اللہ فرماندے نے الا انہم ہم السفہاء، آپ ہی بے وقوف نے، ولیکن لا یعلمون، اے آپ ہی بے وقوف نے پر انہوں پتہ ہی نہیں۔ کہیں دے میرے مصطفیٰ دے صحابہ نے، پر اللہ فرماندے نے ہیں اصل دے اندر آپ بے وقوف۔
امیر معاویہ نو کوئی برا آکھے تے دفاع رب کردا ہے. معاویہ نو کوئی برا آکھے تے دفاع کون کردا ہے؟ رب سونا دفاع کردا ہے. اللہ اکبر. آؤ دساں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نال کنا پیار کرتے نے، اور صحابہ کرام امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نال کنا پیار کرتے نے، اولیاء امیر معاویہ نال کنا پیار کرتے نے. میں جس اللہ دے ولی دا ذکر کرن لگا انہاں دا نام ہے شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ. کہو بے فکر ہو کے. اور اگر تسی آکھو تو میں انہاں دا تعارف تہاڈی خدمت چھوٹا جا پیش کر دیاں. اے سیدنا عبد القادر جیلانی رحمت اللہ علیہ او نے کہ جنہاں نوں لوگ 11ویں والا پیر کہیں، اور 11ویں انہاں دی کیوں دیندے نے؟ لو دیندے او نے تے 10 تانوں میں دینا. ربیع الثانی دی 11 تاریخ نو جیلانی صاحب پیدا ہوئے سن. اسلامی سال دا ایک مہینہ ربیع الثانی جو ربیع الاول تو بعد آتا ہے. اس ربیع الثانی دی 11 تاریخ نو حضرت جیلانی رحمت اللہ علیہ پیدا ہوئے سن. اس واسطے انہاں دی سالگرہ کیتی جاندی. لو دسو اینو آندے نے 11ویں شریف. آکھو 11ویں شریف. اللہ اکبر. اس شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی میں گل سنا رہا. فرماندے نے ایک گھوڑے تے امیر معاویہ بیٹھے ہون. ذرا دیکھو کنا پیار ہے انہاں نوں امیر معاویہ نال رضی اللہ تعالی عنہ نال. فرماندے نے ایک گھوڑے تے امیر معاویہ بیٹھے ہون. او گھوڑا چٹیل میدان دے اندر تیز تیز دوڑدا ہوئے اور اس گھوڑے دے قدماں نال مٹی اڑدی ہوئے. شیخ عبد القادر جیلانی کہندے نے امیر معاویہ دے گھوڑے دے پیراں نال اڈن والی مٹی میں اپنے سر دا تاج بنانا مناسب سمجھاں گا. میرے داڑھی دے والاں وچ پے جائے او دی وجہ تو میں اپنی داڑھی دیاں والاں نوں بابرکت سمجھاں گا. اس گھوڑے دے پیران دی مٹی جس گھوڑے تے امیر معاویہ سوار ہون اس جانور دے پیران لگن والی مٹی دا اینا احترام کردے نے حضرت جیلانی رحمت اللہ علیہ. تو امیر معاویہ دا کنا احترام کردے ہون گے. اللہ اکبر. اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا بڑا جلیل الشان اور عظیم صحابی ہے. اور اگر انہاں نو اپنے ایمان دے جو فہرست ہے مومنین دی جو لسٹ ہے او دے وچوں امیر معاویہ نو نکال دیتا جائے گزارا نہیں ہوندا. کیوں بھئی ایمان دا گزارا، ایمان والیاں دا بھی گزارا. صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے او سجدے نال آقا دے جویں چن نال تارے نے. صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے او سجدے نال آقا دے جویں چن نال تارے نے. اللہ اکبر. دن راتی رج رج کے دیدار آقا دا کر دے رہے. یہ جڑا شرف انہاں لوکاں نوں مل گیا ہے نا، بس اس شرف وچ انہاں دا شریک ہی کوئی نہیں. وہ شرف کی ہے؟ ایمان دی حالت وچ میرے مصطفیٰ نوں اپنیاں اکھاں نال ویکھیا
اور اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہاں دے بارے اعلان فرما دیتا ہے، فرمایا لا تمس النار من رآنی اور من رآنی، فرمایا جن نے مینوں ویکھیا، جن نے یعنی جن نے میرے پیغمبر نو ویکھیا او تے ہو گیا صحابی، کی ہو گیا؟ فرمایا میرے پیغمبر سونے نے کہ جن نے مینوں ویکھیا او دے وی تے پھر جن نے مینوں ویکھن والے نو بھی ویکھیا، یعنی کسے صحابی نو بھی ایمان دی حالت وچ ویکھ لیا ہے۔ آپ فرماندے نے لا تمس النار، ایسے بندے نو جنہیں مینوں ویکھیا ہے یا مینوں ویکھن والے نو ویکھیا ہے، ایسے بندے نو کدے دوزخ دی اگ نے چھونا ہی نہیں۔ دنے راتی اور رج رج کے کی شان ہے نہ لوکاں دی، میرے نبی سونے نے فرمایا ہے میرا ایک عام امتی اللہ دے رستے دے اندر، اللہ اکبر، ایک میرے پیغمبر سونے دا صحابی اللہ دے رستے دے اندر ایک ٹوپا جواں دا خرچ کرے، اور میرا بعد چاہن والا امتی سونا تے چاندی زمین و آسمان دے سارے خزانے اللہ دی راہ وچ خرچ کر دے وے، او زمین و آسمان دے سارے خزانے اللہ دی راہ وچ خرچ کر کے بھی اس ٹوپے جمع دے دا مقابلہ نہیں کر سکتا جو ایک صحابی نے خرچ کیتا ہے۔ کی وجہ ہے؟ انہاں میرے نبی سونے نو ویکھیا ہے، ایمان دی حالت سونے نو، اللہ اکبر، دن راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے، نمازاں ساریاں سونے نبی دے پیچھے پڑھ دے رہے، تائیوں اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے وہ سجدے نال آقا دے جویں چن نال تارے نے۔ اللہ اکبر، فرماندے نے مدینے وچ جدوں آقا نے چندے دا اعلان کیتا تے پیش ہونا صحابہ نے گھر دا سب سامان کیتا، ملے رب والوں انہاں نوں تے جنتاں وچ چبارے نے، ملے رب والوں انہاں نوں جنتاں وچ چبارے نے، صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے، سجدے نال آقا دے جویں چن نال تارے نے۔ جدو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شہید ہوئے، شہید ہون تو پہلا جدو باغیاں سبائیاں نے حضرت عثمان نے گھر دا گھیراؤ کیتا ہویا ہے، محاصرہ کیتا ہویا ہے، اور چار چفیرے کھڑے نے، نہ عثمان تک کھانا پہنچن دیتا جاندا ہے، نہ پانی پہنچن دیتا جا رہا ہے، نہ عثمان نو بازار وچ نکلن دی اجازت ہے، نہ مسجد نبوی وچ جان دی اجازت ہے، نہ اپنی نماز پڑھن دی اجازت ہے، نہ آپ نماز پڑھان دی اجازت ہے، نہ جمعے دا خطبہ دین دی اجازت ہے۔ اونا دنوں دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو انہاں دشمناں تو نجات دین واسطے آفر کرائی ہے تے امیر معاویہ نے کرائی ہے۔ کیویں؟ فرماندے نے عثمان جی پہلے نمبر تے اجازت دیو نا، آ جڑے تواڈے باغی نے انہاں نال جنگ کری،
کی کریے انہاں نال جہاد کریے لڑیے انہاں نو مکا دئیے صفحہ ہستی تو ہی مٹا دئیے عثمان کہندے نے نہیں اے اللہ دے نبی دا حرمت والا شہر مدینہ ہے میں اس شہر دے اندر خون خرابہ برداشت نہیں کر سکتا اللہ اکبر اچھا عثمان جی جے اے گل ہے تے تانوں ایک تیز ترار گھوڑا دینے ودیا سواری دینے اس گھوڑے تے بہ کے مدینے نکل جاؤ تے میرے کول ملک شام چا جاؤ عثمان کی فرمان دینے اے معاویہ جی جویں اللہ دے پیغمبر دے گھر دی لڑائی وارے چ نہیں ایویں سونے دے شہر دی جدائی بھی وارے وچ نہیں اللہ اکبر اللہ ذوالجلال والاکرام دی بارگاہ دے اندر میری دعا ہے اللہ ذوالجلال سانو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے محبین دے اندر شامل فرما دے اللہ سونا اونا دیاں حسنات نو نوٹ کرن دی توفیق عطا فرما دے وے اور اللہ ذوالجلال اونا دے نقش قدم تے سانو چلن دی توفیق عطا فرما دے جیڑیاں زباناں اونا دے خلاف حرکت کر دیاں نے اللہ اونا زباناں نو لگام پائے نہیں تے اونا زباناں نو اللہ آپ کھچ لوے اور اللہ ذوالجلال والاکرام اونا دے گلے اور شکوے سنن تو ساڈیاں کناں نو پاک فرما دے وے اللہ دے پیغمبر دے صحابہ دے دو گروہ نے یعنی جننے بھی پیغمبر دے صحابی نے انہاں وچ عام جڑے زیادہ تر نے وہ دو گروہاں دے اندر تقسیم نے ایک مہاجرین نے ایک انصار نے آئندہ خطبہ جمعہ دے اندر انشاءاللہ مہاجرین دے فضائل بیان کیتے جان آئندہ خطبہ جمعہ دے اندر مہاجرین دے فضائل انشاءاللہ الرحمن بیان کیتے جان گے اور اس تو اگلے جمعے انشاءاللہ انصاریاں دے فضائل بیان کیتے جان گے اللہ سن کے سنا کے سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین